نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. الصلاة والسلام على رسوله أرسله إلى الناس كافة بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. والسلام على آله الطيبين الطاهرين وعلى أصحابه الهادين المهديين الراشدين المسترشدين. صلاة سلاما كثيرا كثيرا. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِنْ بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ. صدق اللہ مولانا العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. انتہائی واجب الاحترام صدر عزیز وقار علماء کرام، بزرگوں، نوجوان ساتھیوں، آج دا مبارک نورانی روحانی ایمان افروز اجتماع اس سردی برسات بارش کے باوجود اس مسجد اندر ارباب ذوق دا جمع غفیر اور اس جلسے دے منتظمین دا یہ جذبہ عقیدت کہ مقام اولیاء دے تحت کچھ بیان ہوئے. میری دعا ہے کہ اللہ تعالی اس مقدس پروگرام دے تمام معاونین نو اس دا بہتر بدلہ عطا فرمائے اور تہاڈی ساڈی حاضری اپنی بارگاہ الہی ذال اندر منظور و مقبول فرماوے. میں قرآن مجید برہان رشید دی آیت کریمہ تلاوت کیتی ہے جد اندر رب کائنات نے اپنے بندیاں دی طاقت اور انہاں دے مقام دا ذکر فرمائے. جس طرح کہ استاد العلماء شیخ الحدیث استاد الاساتذہ شیخ العلماء حضرت علامہ مولانا محمد عبداللہ صاحب قصوری دامت برکاتہم القدسیہ نبی کریم دی عزت و عظمت دے متعلق ذکر فرما رہے سن. اسی سنی ہاں اور بحمداللہ نبی کریم دی عزت و عظمت ساڑی مجال نہیں کہ اسی انہوں تجاوز نال بیان کر سکیے، حقیقت بھی بیان ہونا محال ہے.
اس واسطے کہ رب کریم نے اپنے انبیاء اور انبیاء دے وفادار صحابہ اولیاء عظام دی عزت دا اس قدر ذکر فرما دیتے ہیں. انہیں دسیا اسی ذکر کرنے ہاں، کدے میلاد کرنے ہاں، کدے معراج کرنے ہاں، کدی غوث اعظم دا ذکر کرنے ہاں، کدے کسی شخصیت دا، کدے گولڈ شریف والے دا ذکر، کدی علی پور شریف والے دا، کدے سیاڑ شریف والے دا، کدے شرک پور شریف والے دا. شریفاں دے تذکرے کرنا ہے ساڈی زندگی دی رسم و ریت ہے، اور ایک ساڈی ایک ذاتی تخلیق یا ذاتی منشور یا ذاتی پروگرام نہیں، بلکہ اسوہ الہی ہے، خود اللہ تعالی دا اے عمل ہے. مقدس کلام پاک جڑا تا قیامت تک قائم و دائم ہے، جس دے ایک ایک لفظ دا رب کریم ذمہ وار ہے. اس نے تورات نازل کیتی، انجیل نازل کیتی، زبور نازل فرمائی، سبھی کلام اسے دینے جنہاں تے نازل ہوئی. انبیاء برحق نے، موسیٰ علیہ السلام نبی و رسول، داؤد علیہ السلام نبی و رسول، حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام نبی و رسول نے. اور پھر قرآن نازل ہویا ساڈے تواڈے آخر الزمان نبی الانبیاء جناب محمد مصطفیٰ. کتاباں سب اللہ تعالیٰ نے نازل فرمائیاں، لیکن رب کریم نے فیصلہ دے دیتا کہ ساری مخلوق میری ہے، پر ساری مخلوق برابر نہیں. ساری مخلوق دا خالق و رب العالمین، لیکن جو مقام انہیں انسان نو دیتا ہے وہ ہر نو نہیں دیتا، ساری مخلوق نو نہیں دیتا. پھر انسان بھی سارے انسان نے، لیکن انساناں وچوں جڑا مقام انہیں مومن نو عطا فرمائے وہ ہر انسان نو حاصل نہیں. پھر مومن جمیع انبیاء دی امتاں مومن نے جنہاں انبیاء دے کلمے پڑھے، لیکن تمام امتاں دے وچ انہاں نو مومن کیا گیا، لیکن انہاں دے اوتے نبی کریم دی امت دی فضیلت ہے کہ کنتم خیر امت اخرجت للناس، میرے محبوب دی امتیو ناز کرو کہ تانوں میں بہتر تمام امتاں تے تانوں خیر دا رتبہ عطا فرمایا. امتاں بھی برابر نہیں، مخلوق بھی برابر نہیں، ساری زمین بھی برابر نہیں، ساریاں کتاباں بھی برابر نہیں. پاویں بھیجیاں رب نے پر قرآن دے برابر نہیں. سارے نبی اللہ دے نے، پر سارے نبی ساڈے نبی دے برابر بھی نہیں. سارے مسلمان پر سارے مسلمان صدیق اکبر دے برابر بھی نہیں. اتنے مسلمان جمی مکاتب فکر دا فیصلہ ہے کہ سارے مسلمان ساریاں عبادتاں تے ریاستاں ملا لو تے صدیق اکبر دے نال مل نہیں سکتی، کیونکہ ریاضت ایک پاسے اور نبی دی زیارت والی رات ایک پاسے. کیوں وہ مقام ملیا، کس وجہ تو ملیا؟ جے نبی کریم دی زیارت کردیا رات گزر گئی، سرکار فرمایا عمر دی ساری عمر اور صدیق دی غار والی رات دے برابر نہیں. یعنی او مقام نفلہ نو نہیں، طواف نو نہیں، جہاد نو نہیں، خطابت نو نہیں، صوم و صلات نو نہیں، جڑا مصطفیٰ دی زیارت وچ ہے. تو پتہ چلیا کہ نبی کریم دے نال جس قدر بھی کسی نو تعلق کے اس طرح مراتب تقسیم ہوئے. تو رب کریم دا طریقہ کار ہے. قرآن پاک کھولو، چاہیے تو اسی کہ رب کریم صرف اپنی توحید دی بات چھیڑدا کہ کل اللہ احد اللہ احد اللہ احد، یا جبار یا قہار یا ستار، یہ جے جملے استعمال فرماندا رہندا. انہیں بھی اپنے موسیٰ علیہ السلام نو تور تے بلایا، ادو ایڈا مقام ہے تے تور تے طلب کیتا، لیکن فرمایا فَخْلَعْ نَعْلَيْكَ إِنَّكَ بِالْوَادِ الْمُقَدَّسِ طُوًى.
موسا جتیاں اتار دیو، جوڑے اتار کے آؤ، اے وادی مقدس پا کے جوڑے اتروا دیتے سے، اس واسطے کہ تیری میری گفتگو ہونی، اس واسطے فضول چیز دی ضرورت لوا دیتے سے نا، قرآن پاک گواہ ہے۔ لیکن اتھے آ کے موسیٰ علیہ السلام دے ہاتھ سوٹا ہے، ڈنڈا ہے، تو رب کریم پوچھتا ہے کہ وما تلک بیمینک یا موسیٰ، موسیٰ تواڈے سجے ہاتھ وچ کی ہے؟ سب کچھ جانن والا ایک دہریے نے کتاب لکھی ہے مسلمانوں دے خلاف، اور انہیں 81 آیات لکھیاں نے، 81 آیتاں لکھیاں نے کہ مسلمانوں دا خدا غیب نہیں جانتا۔ 81 آیتاں لکھیاں نے کہ مسلمانوں جڑا تسا مفروضہ رب مندے ہو نا، انہیں تے پوچھے موسیٰ علیہ السلام نو کہ وما تلک بیمینک یا موسیٰ، یہ آکھے تواڈے قرآن چ موجود ہے، تے جس تواڈے رب نو ایک ڈنڈے دی تعریف پتہ نہیں باقی مخلوق نو کیویں بنایا ہوے گا۔ اس دہریے نے 81 آیات مزید اور بھی لکھیاں نے۔ تو اندازہ کرو اگر 81 آیتاں لکھ کے رب دے علم غیب ذاتی دا انکار کر رہے اسی او منن نو تیار، تے جڑا 81 آیتاں لکھ کے رب دا غیب مسلماناں نو کہے کہ تہاڈا رب تے جاندا ہی نبی نو پوچھدا پیا ہے، تے اسی کدے منن نو تیار؟ تے اگر اس دی برادری نبی دے علم غیب دی نفی کروڑ واری پہ ثابت کرے اسی او منن نو تیار؟ اس واسطے کہ ایک نبی دا منکر ہے، ایک نبی دے خدا دا منکر ہے۔ ایتھے رب کریم پوچھیا اس واسطے نہیں کہ رب نو پتہ نہیں، انہوں پتہ ہے، اونے تے دسنا ہے کہ میں محبوبہ نو کتنی عزت دینا وا۔ انہیں پوچھا وما تلک بیمینک یا موسیٰ، اے موسیٰ تیرے دائیں ہاتھ وچ کی ہے؟ تواڈے سجے ہاتھ وچ کی ہے؟ تے جس رب نو اینے بڑے نبی دے ہاتھ وچ اینی بڑی طویل ڈانگ سوٹا مبارک، سیدنا موسیٰ علیہ السلام دا قد مبارک بہت لمبا سی، تو اینی بڑی ڈانگ ایڈا بڑا سوٹا نظر نہیں سی آ رہا، پر نہیں اے پیار تو پوچھیا، اور رب نو تے چاہیے انہوں پوچھتا نماز پڑھی یا قوم نو دسی، رب نو کی ضرورت پئی ہے بس سوٹے دی تعریف، ادو جتیاں لائی کھلوتا ہے تے بات چھیڑی کھلوتا ہے ڈنڈے دی۔ انہیں اس حکمت تے نظر مارو کہ اسی تے حضور دا جلوس کڈیا تے لوکی خفا ہو گئے تے رب موسیٰ دے سوٹے دیاں تعریفاں پوچھن لگ گیا۔ تو آڈے دائیں ہاتھ کی ہے، کلیم نے عرض کی تھی کالا ہے یا ساش، یا اللہ اے میرا ڈنڈا ہے، اے میری لاٹھی ہے، اے میرا عصا ہے۔ فرمایا موسیٰ انہوں نال کیوں رکھ دے؟ اتوکا علیہا، جدوں میں تھک جانا ہے نہ اس دے نال میں سہارا لے لینا، یہ ڈنڈا میرا سہارا ہے، یہ ڈنڈا میرا سہارا ہے۔ کہ رب تو قربان جائیے جس دی توحید ہے وہ گھبرایا نہیں کہ میرے ہوندیا ڈنڈا سہارا نبی دا، اساں تے کیا ساڑا کملی والا سہارا تے مشرک ہو گئے، تے رب ہو کے نبی دے منہ سنی کھلوتا ہے کہ ڈنڈا میرا سہارا ہے، اے میری ٹیک کے تکیہ ہے۔ اللہ نے فرمایا سٹ پرا، اے کسے کم دا نہیں، نکما ہے بیکار ہے، پر سارے ڈنڈے بیکار نے، جتھے پاکاں دا ہاتھ لگ جائے وہ چیز بیکار نہیں ہوندی، وہ چیز بیکار تے موسیٰ دا ڈنڈا بیکار تے جنوں رب آپ آکھیا الا ان اولیاء اللہ،
جس ڈنڈے دی تعریف کلیم کرے رب نو بیکار نہ آکھے تے جنہاں نو رب کہے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون. خبردار جڑے میرے یار نے نا، جڑے میرے ساتھی نے، وجہ ہے بھی قرآن پاک تے ایک مقدس کلام ہے. اللہ تعالیٰ نے کلام کلیا پر اسے شک، پھر شک پیا کیوں ہے؟ وہ جو اندر شک کوئی نہیں، تو پھر شک پیا کیوں ہے؟ اے جڑی آیتاں سی پڑھنے کیوں نہیں نظر نہیں آندیاں؟ من دون اللہ دی آیت کیوں نظر آندی ہے؟ وجہ کی ہے بھئی بارش رحمت ہے کہ نہیں؟ مسجد وچ پوے تے مسجد نو پاک کر دی یا ناپاک کر دی؟ تے جے گندگی دے ڈھیر تے گر جائے تے انہوں بھی پاک کر دی. بارش تے فرق نہیں سی پر برتن خراب سی. برتن ٹھیک ہوندا تے وہ بھی پاک ہو جاندا، کیونکہ اندر برتن خراب ہے. اعلیٰ حضرت فرمانے تجھ کو کھائے تب ایسا کر تیرے دل میں یہ کس سے بخار ہے. اصل میں جڑی اندر بیماری ہے نا وہ نکلے تے پھر، ورنہ قرآن نے تے کھول کھول کے اولیاء دا مقام پیش کیتے. رب دا ولی تے ایک پاس ہے جس تے کلیم دا ہاتھ لگ گیا، اس ڈنڈے دی شان واسطے کتنی آیتاں آئیاں پئیاں نے. اسی تے کدے غوث پاک دا ختم کریے یا حضور دا میلاد منائیے تے لوکی ناراض ہوندے نے، اور رب ہو کے قرآن دی عبارت پہ بناوے ڈنڈے دی تعریف. حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ گزرے نا تے میراسی قوال پہ ڈھولکی سیٹ کرے. اسی چشتی ہیں نا ساڑا کدے کدے ڈھولکی نال بھی واہ رہندا ہے، او کہ پہ ٹھیک کرے نا تے او وٹے نال پتھر ہوندا ہے، پتھر او دے پتھر نال کھچ کے پھر او مار دین. بابا صاحب گزرے تے فرمایا کی لگا ہے؟ عرض کیتی حضور سر خراب ڈھولکی دی سر ملا رہے. کی کیا؟ انہیں کیا سر ملا رہا وا. بابا صاحب بے ہوش ہو گئے، تڑپ کے وجہ دایا گر گئے. خدامہ غلامہ تلیاں ملیاں پانی پایا، طبیعت سکون چاہی. پوچھا حضور کی ہویا؟ فرمایا انہیں بڑی بات کی تھی، جو ٹول کی دی سر بگڑ گئی ہے، میں پتھر نال ٹھیک پیا کرنا، میں نو پتہ لگا جدی پاکا نال سر بگڑ جائے وہ پتھر نال ہی ٹھیک ہوندا ہے. پتھر نال ہی جدی سر بگڑ جائے. آج ہی بیٹھے کہ نہیں؟ آج ہی کو نہیں توڑے شہر پھر بول دے کیوں نہیں ہو؟ حاجی ہو اتھے جاؤ کدے جتھے قربانی دے دی. اس میدان دا کی نہ ہے؟ مناچ جان تو پہلا ایک راہ دے اندر پتھر چڑ کے ایک نو مارنے پیندے نے، مارنے پیندے نے کہ نہیں؟ اس دی حالت تک سر وگڑی نو پتھر پہ پوندے نے. وگڑی سنا چڑ چڑ کے تے گن گن کے مارو جی، چڑ چڑ کے تے رب دسیا جدی پاکا نال سر وگڑ گئی انہوں قیامت تک چڑ چڑ کے تے گن گن کے، قیامت تک چڑ چڑ کے تے وجدے رہن گے. جی سر ٹھیک ہو جاندی اس تے نہیں سن پینے. یہ کیوں کھلا رہے ستے؟ بلاندہ کعبے تے مرواندہ پتھر ہے. بلاندہ حج واسطے آندے راتی پتھر چڑ لو، قربانی پچھو کرنی ہے پہلے نو مارنے تے گن گن کے مارنے نے. کنوں کیوں مارنے نے؟ نماز چھوڑی ساس، روزہ نہیں سی رکھدا، حج دا قائل نہیں سی، تکلیف کی ساس، نبوت دے وقار دا قائل نہیں سی.
رب کیا ویکھ لو یہ تہانوں اتنے لیا کے دسیا جی سر وگڑی انہوں پتھر ہی پاؤندے جے تسی لوگ تو بڑے سیانے ہو نا قصور برتنا دا ہے یہ شتوت دا پتر ہوندے نا شتوت دا یہ شتوت دے پتر بکری کھاوے تے مینگن بن دی تے کیڑا کھاوے تے ریشم بن دے تے ہرنی کھاوے تے کستوری بن دی ہے تے شتوت دا پتر نہ پر جیویں جیویں میدے بدل دے گئے ایویں تاثیر بدل دی گئی جیویں جیویں میدے بدلے ایویں ایویں نظام بدلیا فرق نہیں ہے دیکھو نا ہر کسی چاہتا ہے نا آخر انبیاء کے کمالات نے اولیاء کے کمالات نے قرآن پر ہے پہ بے شک انج تو نہیں نا بھی مرزا قادیانی نے کسے پوچھا بھئی تہاڈا معجزہ کوئی نہیں ہر نبی کو معجزے ہوندے تیرا کوئی نہیں نہ کہ میرا بھی ہے کہ کی معجزہ یا کہ میں خسرا ہوں لیکن دے باوجود میری اولاد ہے مرزا کیا میں خسرا ہوں تے میری اے ویکھ لو اے دا معجزہ ہے یا دی بیوی دا معجزہ ہے جس خسرے کو رہ کے بھی اولاد جاندی رہی ہے ہر قوم کو کوئی پوچھا جاتا ہے وہ آندے بھئی میری میں خسرا ہوں دے باوجود میری اولاد ہے حالانکہ کدے سوچن تے کمال او دا تے نہیں تے کمال او دی بیوی دے جس خسرے کو رہ کے بھی بچے جائے نے ہر کوئی کوشش کر دے پر قربان جائیے اینا مسلمانہ تو جڑا کلمہ پڑھ کے بھی اپنے نبی دے پیچھے پہ حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ نے تفسیر عزیزی آخری پارہ سورت اقرا بسم ربک کے تحت ایک واقعہ لکھے کہ حضرت باقی باللہ رحمت اللہ علیہ حضرت مجدد الفسانی امام ربانی شیخ احمد سرندی فاروقی دے پیر باقی باللہ دے رات نو مہمان آ گئے ادھی رات نو مہمان آئے تے مہمان آئے تے آپ دا ایک ماچھی مرید سی انہیں ویکھیا میرے شیخ دی ادھی رات نو مہمان آئے تے میں کیوں نہ جا کے انہاں مہمانہ دی خاطر کراں خدمت کراں ادھی رات نو آ کے مہماناں نو کھانا دتا پانی پلایا آرام دا اہتمام کیتا تے مریدین نے حضرت باقی باللہ دی بارگاہ چرچ کیتا کہ حضور تہاڈا ایک خادم بڑا اچھا ہے جنہیں تہاڈیاں مہماناں نو اتنا نوازے ایک کسی عام آدمی بات نہیں لکھی شاہ عبدالعزیز محدث دہلوی اپنی تفسیر عزیزی دے آخری پارے سورت اقرا بسم ربک کے تحت لکھتے جی موجود ہے جی آپ نو پتہ چلیا مریدین مہمانہ نے مرید دی تعریف کی تھی باقی باللہ نے بلایا سینے لایا فرمایا پیارے غلام میرے مہمان تیری تباہ تے بڑے خوش نے تیری مہمان نوازی دے مدانے مانگ کی منگنا ہے ایسی پاویں ماچھی پر پیران دا بے ادب نہیں سی اے نہیں کہ بے پیرا تیرے کول تے روٹی بھی نہیں جے مریداں نو کھواویں مینوں کی دینے عرض کیتی حضور تیرا مرید روا تیرا غلام روا فرما نہیں مانگ کی منگنا ہے عرض کیتی باقی باللہ جے دیر تے آ گئے ہو مینوں بھی اپنے جیا بنا دیو مینوں بھی اپنی طرح بنا دیو آپ نے نہیں کیا والذی یصورکم فی الارحام کیف یشاء کسے بھی مجال نہیں جو چاہے رب بنا
یہ تو قبض اختیار ہے جویں کسی نو چاہے بناوے لیکن یہ بھی ہے کہ وہ محبوباں دی ٹھکراندا نبی کریم سرکار دو عالم علیہ تیت و ثنا دا بچپن ہے حالی اظہار نبوت نہیں اعلان نبوت نہیں دعوت ایمان نہیں دتی اور آپ حضرت ابو طالب دے نال ملک شام گئے رستے چ راہب نے کہا کہ اس آدمی نو اس بچے نو نال شام تے نہ لے جانا ورنہ یہودی نو شہید کر دیں گے یہ باہر چھوڑ گئے تے بارش آ گئی بارش آئی تے سرکار دا اونٹ بہندے ہوئے پانی تو پار چلا گیا نبی کریم دا بچپن ہے آپ پرلی طرف کھڑے نے اونٹ پارے ایک ہندوستان دا سوداگر گزریا انہیں ویکھیا کہ اس اونٹ دی جدائی دی وجہ تو اے عربی بچہ پریشان ہے نبی پاک دا بچپن ہے انہیں کندھے تے چک کے حضور نو پار اتاریا میرے نبی دی زبان گور بار چو نکلیا بارک اللہ فی عمر کا بارک اللہ فی عمر کا بارک اللہ فی عمر کا 6 دفعہ میرے نبی کیا اللہ تیری عمر وچ برکت دے 6 دفعہ حضور نے فرمایا وہ اپنے کام چلے گئے حضور واپس مکے آ گئے اعلان نبوت 40 سالہ بعد وہ فرما دیتا دعوت ایمان دا پروگرام شروع ہو گیا حضور نے چند توڑیا حبیب یمنی دے اس واقعے تھے توڑیا تے دنیا تے شور مچیا اوہی سوداگر جدا نام رتن سی انہیں بھی سنیا کہ مکے چ نبی آ گیا دعوت ایمان پہ دیندے انہیں سوچیا شام وال جانا ہے پر مکے ہو کے جاواں گا پوچھیا مکے آ کے لوگا اج نے نبوت دا دعویٰ کیتا کتھے رہندا ہے سرکار دا پتہ پوچھ کے نبی دی حویلی چاہے بندے بیٹھے سن افراد دا مجمع سی خواجہ رتن بار دروازے دی مہاٹ نال بیٹھے دلیز کول بیٹھے نبی کریم نے آواز دیتی رتن آگے آ جاؤ رتن ذرا کگے آ جا خواجہ رتن حیران ہو گیا کہ میں تے آئی تو پہلا کدے اس راہ لنگیا نہیں مکے دا کوئی بندہ میں پچھاندہ نہیں اتھوں دے کسے فرد دا میں واقف نہیں اے میرا نام بھی جاندہ ہے پوچھیا میں تہاڈے چلدا واقعہ سن کے چلیا پر میرا شہر کوئی واقف کار نہیں تہانوں میرا نام کس طرح یاد ہے حضور فرمایا تینوں بھول گیا ہے مینوں یاد ہے میں وہی ہاں جنوں کندھے چک کے پار چاڑیا سی ایڈا کریم نبی میں وہ جنوں موڈے سے چک کے پار چاڑیا سی سرکار دی زمان چو ادو نکلے سی جدو دعوت ایمان نہیں سی دیتی اظہار نبوت نہیں سی فرمایا ادو نکلے سی اللہ تیری عمر چ برکت دے 6 دفعہ رب نے 600 سال حضرت رتن نو عمر عطا فرمایا جتنی واری نبی آندا گیا رب 100 سال وداندا گیا رب نہیں مندا مینوں تے اج تک قرآن چ کدھر روایت نظر نہیں آئی کہ جتھے رب یہ آکھیا ہوئے کہ میں نبیاں دی مندا ہی نہیں پر سادے نبی واسطے تے انہیں کہہ دیتا کہ وما ینطق عن الہوی میرا نبی تے میری خواہش تو بنا بولدا ہی نہیں ان خواہش مندہ تے درکنار رب آندا میرا نبی تے میری رضا تو بغیر اپنے لب ہلاندا ہی نہیں تے جے رب دی رضا تو بغیر ہلاوے تے منگے تے رب نہ دے تے پھر رب دا اعلان کدھر جائے گا کہ وما ینطق عن الہوی معلوم ہوا رب دے تے قابو چ رہے ہی نہیں تے نبی بول گئے باقی باللہ نے فرمایا منگ کی منگنا ہے مرید عرض کیتی مینوں اپنے جیا بنا دیو پیر نے کٹ کے سینے لایا جدوں بغل گیر ہو کے سینے لا کے چھوڑیا پہچان نہ رہی پیر کیڑا ہے تے مرید کیڑا ہے تے جڑا باقی بلا نال لگے وہ باقی بلا جیا بن گیا تے جڑا سما دا نا فتح دلہ
جنوں رب دا قرب حاصل ہویا اور کون کوئی میں کون نہیں اڑی تے کون کوئی میں ہوئی تے جس دن نال انہوں لگایا تے آ گئی میں ہوئی. اندازہ کرو لیکن جدوں سینے نالو ہٹایا تے بالکل باقی بلا دی صورت او دی صورت کوئی امتیاز ہی نہ رہ گیا کہ باقی بلا کیڑا ہے اور مرید کیڑا ہے. کچھ دیر تو بعد مرید دا انتقال ہو گیا. آپ فرمایا انہیں فوراً بہت کچھ مانگ لیا سی. اس دی برداشت اتنی نہیں سی پر دین والے تیڑے کمزور نہیں سن پاویں دی برداشت اتنی نہیں سی اساں دی تباہ دے مطابق دے دیتے تو باقی بلا نال لگے تھے او بھی او جا بن جائے. موسیٰ علیہ السلام نال تے بے جان ڈنڈا لکڑ دے نا تے رب کریم پوچھن لگ پے تے کلیم اللہ تعارف پہ کران رب نو. رب کریم نو بھی نہیں خیال آ رہا بھئی یا اللہ لوکی تیری توحید پیچھے لڑ لڑ کے مر گئے تے تو ڈنڈیاں دی تعریفہ قرآن دی عبارتاں بناون لگ گئی. عرض کیتی یا اللہ شبہا آلا غنمی اے ڈنڈا ہے اے میری بکریاں دا وزیر خوراک ہے. میں بکریاں واسطے پتے چاڑ کے انہاں نو خوراک مہیا کرنے اے میریاں بکریاں دا رازق ہے. احشو بہا آلا غنمی تے جدوں اے بے قابو ہوندیاں نے نا قطاراں توڑ دیاں نے تے پھر میں لاٹھی چارج کر کے انہاں نو سیدھیاں بھی کر لینے. اے میرا وزیر داخلہ بھی ہے. دو محکمے نے دے کول. تیسری بات جڑی نبی کیتی عرض کیتی والیا فیہا واسطے میرے وچ اس دے والیا فیہا مارب اخرى یا اللہ میں اس ڈنڈے وچ اور بھی کئی فائدے نے اور بھی تو اسی دھیان دیو نبی کوئی نفع نہیں دیندا کوئی فائدہ نہیں دیندا ولی کوئی فائدہ نہیں دیندا تے کلیم اللہ رب نو آندا والے یا فیہا معارب اخرى واسطے میرے وچ اے دے مزید کئی فائدے نے تے رب نہیں کیا سٹ پراں. رب نے سن کے فرمایا اذهب الى فرعون انه طغى. اے موسیٰ جاؤ فرعون وال جاؤ کیونکہ فرعون باغی ہو گئے سرکش ہو گئے اور او دی بغاوت نو کچھ لو. فرعون دی بغاوت نو تے فرعون نے کی دعویٰ کیتا سی رسول بن گیا سی نبی بن گیا سی کی بن گیا سی وہ کہندا ڈاکو ہے الوہیت دا بولو کہندا ڈاکو ہے نبوت دا ڈاکو تے نہیں نا تے رب پھر الوہیت دے دفاع واسطے نبی نو کیوں آندا بجا او ڈاکا تے فرعون نے رب دی ربوبیت تے مارے ہے نا بغاوت تے ربوبیت دی کیتی نبوت دی تے نہیں کیتی نا. اس کا کیا فقال آنا ربکم العالی یا اللہ رب تو ہے اے موسیٰ مخلوق ہے او بے ایمان تیری ربوبیت دا ڈاکو ہے اپنی الوہیت دی دفاع واسطے نبی کولو مدد کیوں منگنا ہے. نبی کولو اسی تے نبی کولو منی تے مشرک ہو گئے تے رب ہو کے نبی کولو منگے. رب قادر نہیں تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. برکت والی ذات مالک ہے ملکاں دا قادر ہے ہر شے تے تے جڑا رب قادر ہے ابابیلاں دے منہ چ پتھر دے کے ہاتھی برباد کرا سکدا ہے جے اپنے کعبے دیاں دیواراں بچان لگا تے ہاتھیاں نو پتھراں نال مروا دیتا تے اپنی الوہیت دیواری موسیٰ نو کیوں کلدا ہے.
انہیں دسیا انج نہ کیا کرو میرے نبی کچھ نہیں کر سکتے میں تے اپنی الوہیت دے دفاع واسطے بھی نبیاں نو آوازاں دتیاں نے یہ کوئی بیکار محکمہ نہیں تے باوقار محکمہ او واحد اکبر پاک شریکا تے عالی ذات رب دی عزت ذلت جس نو دے تے نہیں مجال کسے دی مرضی جس طرح نواز دے بے شک بے شک فرمایا جاؤ فرعون وال اور دی بغاوت نو کچل دیو ہووے رب دا نبی تے نہیں آندا یا اللہ الوہیت تیری ہے تے میں کون ہاں تیری ربوبیت نو بچان والا بھیجیا فرعون کول پہنچے فرمایا اے مڑ جا تو رب نہیں ہے رب وہ جس نے کائنات دا نظام پیدا فرمائے جنہیں مینوں نبوت دا تاج پہنائے تینوں تے مینوں مخلوق بنائے فرعون کیا نہیں میں رب ہاں آ فرمایا تو نہیں آ فرمایا تیرے کو رب ہون دی کی دلیل ہے آپ دل کو پوچھے تیرے رب دی کی دلیل ہے فرمایا میرے رب سب نو پیدا کیتے ہیں فرعون نے جادوگر بلا لے تے رسیاں نو وٹ چاڑ کے میدان سٹیا تے انہاں دے وچ جان پی گئی تے سپاں دی طرح ہلن لگ گئی فرعون دے جادوگراں نے رسیاں چ مسلمان سن فرعون مسلمان سی کون سی او دے نوکراں نے رسیاں چ پر نبی پاک تے غلام تے مکھی بھی بنا سکدے یہ کمال ہے رب نو منن دا بجڑا رب دا باغی ہے او دے تے نوکر رسیاں جانا پان تے جڑے رب دے محبوب ہون وہ مکھی دے بھی روادار نہیں تو اس توجہ نال سوچو ایک قرآن پاک وچ واقعہ موجود ہے کہ رسی بے جان تاگے دے اندر کافراں نے جان پا دیتی تے جڑے رب دے محبوب ہون کھونا ساڑھے حضرت سیدنا پیر میر علی شاہ صاحب گولوی رحمت اللہ علیہ جدو مرزا غلام محمد قادیانی دے نال مناظرے واسطے لاہور تشریف لے آئے اور جمیع مکاتیب فکر دے علماء سن تمام فرقیاں دے چوٹی دے اکابر اور پیر جماعت علی شاہ صاحب امیر ملت محدث علی پوری رحمت اللہ علیہ دی صدارت سی اور مناظرے واسطے آپ لاہور تشریف لے آئے تے مرزا خود سامنے نہ آیا بلکہ او دے چمچے اس دے پیروکار آئے پہلے سوال ایسی کہ کاغذ تے قلم پہلے سوال ایسی کہ تفسیر لکھاں گے آپ فرمایا تفسیر لکھیاں تے لوگ پڑھ کے کہیں گے بڑے عالم نے تحریر نار ویکھن گے تو لوگ کہیں گے خط اچھا ہے تے مرزا کہنے لگا وہ الٹے ہاتھ نال لکھیے آپ نے فرمایا الٹے نال نہیں بلکہ کاغذ تے قلم میں بھی رکھ دینا تے کاغذ تے قلم او بھی رکھ دینا تے دوویں کاغذ تے قلم رکھ کے دوویں قلم صاحب قلم قلم نو کہن کے اکتب یا قلم جے دی قلم مالک دی آواز تے حرکت وچ آ جائے وہ مذہب سچا اور جدو آپ مناظرے واسطے چلے مولوی ثناء اللہ امر تسری نال سی اس نے راہ دے وچ آپ نال گل کیتی کہ حضور مرزا بڑا عالم ہے اور اتھے علم دی بحث کرنا آپ نے جواب ارشاد فرمایا کہ مولوی صاحب تسی نہ گھبراؤ اس دا دعوی علم نہیں اس دا دعوی نبوت ہے میری دی علم دی بحث نہیں اس نبوت ثابت کرنی ہے تے میں اپنے آپ نو مصطفیٰ دا غلام ثابت کرنا کرامت نہیں وکھانی علم وکھانا ہے آپ فرمایا مولوی صاحب تسی نہ گھبراؤ علم تے میں علم وکھاواں گا جے کرامت آیا میں کرامت وکھاواں گا تسی نہ گھبراؤ میں جدو ذمہ وار تے جمی فرقیاں نے مسلماناں دیاں جمی جماعتاں نے پیر میر علی شاہ دی فتح نو اپنی فتح
اور پیر صاحب دی شکست نو اپنی شکست تسلیم کیتا. یعنی معلوم ہویا ادو بھی ساڈے پیر دی مدد دی ضرورت پہ گئی. آپ فرمایا کاغذ تے قلم رکھ دے, اتوں بھی دوڑیا, آخر کہنے لگا ایک نابینا لیا میں دعا کرانگا, میری دعا نال بینا ہو جائے, میں سچا میرے لیے شادی دعا نال ہو جائے او سچا. جدوں یہ پیغام آیا تے مولوی کہنے لگے حضرت جی چھوڑو, تقریر تو دوڑیا, تفسیر تو دوڑیا, تحریر تو دوڑیا, اور آپ بار بار اس نال تکرار نہ کرو, وہ مداری ہے بازی گارے. آپ فرمایا تسی نہ گھبراؤ, اولو کہو نہ بینا نہ لیا کوئی مردہ لایا, میرے لیے شاہ بھی زندہ کرے گا, میرے لیے شاہ بھی زندہ کرے گا. میں نبی پاک دا غلام, کوئی مردہ لیا. آپ دی میرے منیر چ پڑھو نا, پھر کسے سوال کیتا حضرت جی وہ مردہ لے آؤندے, وہ تے لے آیا نہیں, جی وہ مردہ لے آؤندے. گولڑے شریف دے اندر گولڑے دے پراپر گولڑے دے جڑے لوگ ہیں وہ ساڑے حضرت دے مخالف ہیں, کیونکہ مکے وچ بدو پرانے لگے آندے نے, وہ مخالف نے. اتھوں دا ایک خان قتل ہو گیا, اقبال خان دا نام سی, ساڑے قبلہ حضرت باؤجی علیہ رحمت دا وہ کلاس فیلو سی, قتل ہو گیا. تے گولڑے دے لوکاں حضرت گولوی پیر میر علی شاہ صاحب دا نام بھی پرچے چ درج کران دا پروگرام بنایا. لوگاں نو پتہ چلیا, لوگاں نے حضرت نو عرض کیتا حضور او پرچے چ نام تہاڈا دے رہے نے تے بڑی بدنامی ہوے گی, زمانے دا پیر ہے. فرمایا دین دیو. حضور لوگ کہن گے میرے علی شاہ قاتل, عدالت کیس جائے گا, اخبارات دی عبارت بنے گا, دنیا تانے کسے گی. فرمایا ماں منت نہیں کرنی, لکھن دیو. پولیس آ گئی, غلام حضور پولیس آ گئی ہے, تہاڈا نام نامی اس میں گرامی قاتلاں دے ناماں چ لکھایا جا رہے ہیں, تے کچھ ملاقات کر لی جائے. آپ فرمایا ماں نہیں کرنی. انہاں کہ سوچ لو. آپ فرمایا نہیں, مریداں تنگ کیتا. آپ فرمایا تسی ٹھہر جاؤ, آخر میرا نام لکھان گے تے پولیس مینوں پوچھے گی نا. حضور پھر کی کرو گے؟ فرمایا پھر میں مقتول کو پوچھاں گا تیرا قاتل کون ہے. مقتول کو پوچھاں گا تیرا قاتل کون ہے, میں پوچھاں گا تے مقتول دسے گا میرا قاتل کون ہے. جدو اینی بات آپ دے منہ چوں نکلی, جاسوساں جا کے دسیا سرکار پہ فرماندن آن دیو پولیس نو, انشاءاللہ میں مقتول نو زندہ کر کے پوچھا دیاں گا. ہن کہن جی ویکھو نا تے عقل نہیں مندا, تیرا عقل نہ مننے اسی دے کوئی پابند تے نہیں نا. علامہ اقبال نے آکھیا نا کہ عقل کو تنقید سے فرصت نہیں. ارے عقل موسیٰ علیہ السلام عرض کیتی یا اللہ دا قاتل کون ہے؟ اللہ فرمایا موسیٰ ان اللہ یامرکم ان تذبحوا بقرہ. ایک گائے سورت بقر پہلا پارا. اللہ فرماندا ہے موسیٰ علیہ السلام پوچھے یا اللہ بندہ جڑا قتل ہویا ہے دے وارث پوچھتے ہیں قاتل کون ہے؟ تے حضرت موسیٰ علیہ السلام سوال کی طرح فرمایا موسیٰ میرا حکم ہے کہ گائے حلال کرو. مر گیا بندہ تے حلال کی کرو, قربان جائیے. واہ مولا. ادو تیرا اعلان کہ تخرج الحی من المیت وتخرج المیت من الحی. زندگی موت تیرے اختیار چے, ہوویں رب
رب سوال کرے نبی بھیجے گائے ول کی گائے حلال کرو، اتھے سوال مردے دا ہے ایدا قاتل کون ہے پوچھدا نبی پیا ہے، جواب رب دتا سونے ان اللہ یامرکم ان تذبحوا بقرہ، ایک گاں دی کنڈی تے چھری رکھ دیو، ٹوڑنا قاتل ہے تے اور گاں بھی قتل کرو۔ موسیٰ علیہ السلام فرمائے لو بھائی گاں حلال کریے، لوگ کیا موسیٰ انج نہیں، قالوا ادع لنا ربک یبین لنا، موسیٰ رب نو